جی آخری پلا جناب دی بڑی مہربانی کچھ ساڈی وقت دی پابندی واسطے کچھ مجبوریاں وی ہیں جناب دا مشکور ہاں جی مجبور آل نبی اولاد علی پیر سید حیدر شاہ صاحب صاحبزادہ صاحب دے بہت اچھے پروگرام تے اچھے انتظام تے اپنی امن تے مبرکباد زوردار تالیاں جی گھوڑا دل ربا مبلک 500 روپے دا انعام ہاؤس کرس دے شکریہ جی فخر گجرات جی ونڈ کرنی ہے سجنا جبیا ونڈ کرنی ہے اصل جبا گوڑے فخر گجرات دی اچھی کار تے ڈھیر سارے نواں پاکستان جناب چوری ذوالفقار حیدر صاحب چوری ذوالفقار حیدر چوری ذوالفقار حیدر ساری سنگت فخر گجرات گجر دا گھوڑا واقعی فخر جی واسطے مہربانی جپا صاحب مینوں جڑا حکم ملیا جی
مکہ مکرمہ مدینہ منورہ دی زیارت نصیب کرے راجا افتخار احمد پہلوان گسیٹ پور والا اپنی پیاری میری سنگت ہے جی تشریف لے آئے ہو چوہری بابر صاحب دی طرف 500 روپے دا انعام جناب دی آمد تے مشکور ہاں جی ممنون ہاں چوہری ذوالفقار حیدر صاحب دی طرف چوہری طارق محمود نمبردار صاحب دی طرف چوہری محمد اسحاق صاحب دی طرف پورے پینل دی طرف جی ہاں جی یوسف صاحب دی آمد تے ڈھیر سارے نماز جی اس افزائی دا شکریہ مہربانی آؤ جی لے آؤ جی سرکار ایک قیمتی بات سن لینی ہے جی ہن جڑا ہے گھوڑا جناب دے سامنے اپنا پیارا کام کرن لگا ہے آل نبی اولاد علی پیر زادہ محمد عمر زید بادشاہ قاسمی دربار علی موڑا شریف پیر زادہ محمد عمر زید بادشاہ قاسمی دربار علی موڑا شریف شاکین حضرات گھوڑے دا اپنا فن ہے سرکار دی آمد تے ایک واری زوردار تالیاں بجا دینی ہیں جی بسم اللہ بسم اللہ ہاں جی پاکستان آف پوٹی راجگان زیر سرپرستی پیر اورنگزیب بادشاہ قاسمی موڑا شریف کومری بانی کلب راجہ جاوید اقبال خان صاحب کا کانسلر پوٹی راجگان چودھری اصغر حفیظ کنارا شریف سینئر نائب صدر راجہ حبیب طاہر چیب صاحب ہاں جی جنرل سیکرٹری چودھری منصف اقبال صاحب دندی دارا دندی نظام ماسٹر ٹریڈر راجہ ابو سر جی پوٹ
ਕਿਵੇਂ ਨਾ
نبی اولاد علی پیر سید زاکر حسین شاہ صاحب سلام قافلہ رئیس صاحب شکریلا شریف اچھ گھوڑے ہر گھوڑے دی اچھی کار دے ڈھیر سارے نماز چاہر زلفکار حیدر رئیس صاحب آخری بلائی جی جمال رستم تیار کرو جی رستم ہاں ہاں وانا سروا
سلام جي اتھو یورپ وچ پہنچاؤ سو جی ہن پہلی گڈی جی بڑی مہربانی بڑی مہربانی چوہدری ظفر اقبال صاحب گھوڑے سونے دی اچھی کار تے ملک 100 روپے دینا حاجی اشرف صاحب دی طرفوں 100 روپے دینا حاجی بیجی خان صاحب دی میں ایک واری مینوں ملنے دی سٹائی تے چوہدری سانو لاکھ پرانا رئیس صاحب دنیا ضلع گجرا چوہدری سمریش صاحب ویلوا جی بڑی مہربانی میاں محمد رفیق صاحب رانا ملک علی فوان صاحب قابل توجہ جی جی محمد آصف صاحب کی طرف جی ہاں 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 بہت اچھا ناصر الوداع ناصر الوداع زندہ باد مہروان والو ایک بار تالیاں بجا دینی جی مہمان نے زندہ باد زندہ باد زندہ باد مہربانی صادق صاحب صوبیدار صاحب ہاں جی گھوڑے دی اچھی کار تے صوبیدار محمد صادق صاحب رئیس صاحب شکریلا شریف ناصر سکون نال بن کے جانور جانور آرام نال آرام نال بڑے تسلی نال جی لیکن پہلے کام قرار دینا جپے جمال Thank you.
صاحب زندگی ہوئی چودری غلام عباس رئیس آف مرزادتا ملکیتی گوڑا گوڑا لنا برساتی علی آس جتیانا ہے جی کوئی نہیں زارا راجہ بزا اگر کرو سوڑی دیر بار چودری غلام عباس رئیس صاحب مرزا تا نسیم کھاری اللہ دیتا مول صاحب اپنے کول ہے جی گوڑا ہیڑ نہیں ہے مول پورا فٹ ہو گیا چودری غلام عباس حاجی صاحب رئیس صاحب باؤ گسیٹ پور جی گھوڑا لاڈلا پرنسی چودری محمد اسلم صاحب رئیس صاحب کنارا شریف جی کیمرمین ٹور پھر کے جی بہت اچھا جی راجہ ابو ذر صاحب بہت خوب بہت خوب جی بڑی مہربانی چودھری بابر صاحب چودھری ذوالفقار حیدر صاحب چودھری طارق محمود نمبردار صاحب چودھری محمد اسحاق صاحب شکریہ جی چودھری ذوالفقار حیدر صاحب چودھری رخسار حیدر صاحب چودھری طارق محمود نمبردار صاحب چودھری بابر صاحب ہاں جی اگر ماسکی ہے تو ایک چھٹا مارو تو بڑا نظارہ ہے جی جی بڑی مہربانی مشکور علی کو منونا جی جی ملک محمد علی فمان صاحب قاسمی صاحبان قابل توجہ جی سین میں کر لے قابل بڑی مہربانی حفیظ اسگر ایک بار زوردار تالی بجا دے رہی ہے جناب کی بڑی مہربانی ہوگی بہت خوب چکار تھے مبلک سو سو روپے دینا مار راجہ جاوید صاحب رئیس صاحب پوٹھی راجگان چودری محمد احسان صاحب دی طرف جی گھوڑے دی اچھی کار تھے مبلک سو روپے دینا اچھی کار تھے مبلک سو روپے دینا بہت خوب شاباز ارجی شابا جی واہ باز ارجی بہت خوب زوردار تالیاں زار دینا دیا زندہ آباد ڈسپلن دا پپ جی راجہ بزر صاحب تشریف لیا ہو جی میرے کھولے جی بڑی مہربانی راجہ جاوید صاحب رئیس بہت بڑی مہربانی جی بسم اللہ جی بہت مہربانی بہت مہربانی چاچا جی میاں خان صاحب کی طرف جی سو روپے لینا جی سنو ہیلو سر سازی ہیلو بڑی مہربانی راجہ جاوید صاحب سب کا جنرل کونسلر رئیس صاحب پوٹھی راجگان اپنے پیارے سوار راجہ ابو زرنو گھوڑیا نا چنگا کام کرا منتے بہت محنت کرنتے پاکستانی کرنسی سکہ رائج الوقت مبلغ 5000 روپے زوردار تالیاں تالیاں دائیں بجاونی ہیں دے لے کے بجاو نہیں تے تیری اپنی سوچ جی مہربانی جی راجہ فیصل شبیرا قران گھوڑے پھڑو لے دیاں تے مبلغ 100 روپے لینا ملک مجید صاحب
حسن افزائی دا شکریہ جی برادر حقیقی جناب دا مشکور تے ممنون جی گھوڑا پٹرول فخر
سلطان کرم سے بہت اچھا جی گھوڑا غلام یاسو جو اسلام صاحب دے گھوڑے دی آمد تے مبارک 100 روپے رائنا راجا ایک بار تالی ہونی چاہیے جی غلام یاسو بہت اچھا کام کر گیا بہت اچھا بہت اچھا جی جمال صاحب
زارا ہاں ٹھیک ہے دو میں اپنے اسی حاضر بیٹھے جی اگے اٹھو جی تھوڑا جا کام کرامن ناصر سپرا زار صاحب زار پس ناصر جی دو میں تیاریاں وٹھو جی افضل جپا سے جی شابا جمع شابا راجا منفت حسین رئیس صاحب پکڑا ہٹو جی ہٹو جی تھوڑا تھوڑا ہٹو جی راجا مروبت حسین رئیسا پکھڑا وادی کشمیر گھوڑا سپنوں کا چلانا جمال خان بلوچ زندہ باد راجا مروفت حسین صاحب رئیس صاحب پکڑا ملکیتی گھوڑا گھوڑا سپنوں کا شہزادہ جی مہربانی جی واہ بہت اچھا جمال خان بلوچ زندہ باد ایک باری زوردار بہت ہو جی اشرف صاحب کی طرف ملک سو روپئے دینا چوری شمریت صاحب کی طرف ملک سو روپئے دینا چوری سجا ایک بار زوردار تالی ہے جی گھوڑا جگ جی مہمان ہے دور دا زندہ باد گھوڑا عشق چودھری اشتیاق احمد صاحب دا جگل فخر ویرو لالا موسا چودھری سجاد صاحب دی طرفوں جی گھوڑے فخر ویرو آل دے اچھی کار تے جگلوں دے چمنا کام کرن سو روپے دے ابو زر بھی تیار زوردار تالیاں زوردار تالیاں واہ کیا بات ہے کیا بات ہے جی بسم اللہ محمد بشیر گمراہ سے زندہ باد ہاں جی واہ واہ ناصر واہ بات خوب واہ میرے والا لے واہ لالے موسی والے دیسی لب جاتی سابق جرنل کانسلر میاں خان صاحب رئیس آف چاک میں
ਮੁਕੰਮਲ ਭਈਆ ਸਰ ਰਈ ਸਾਹਿਬ ਸਾਡੀਆਂ ਜਨਾਬ ਦਾ ਮਸ਼ਕੂਰ ਹਾਂ ਜੀ ਮਮਨੂਨਾ ਬੜੀ ਮਸ਼ਹੂਰ ਦੁਕਾਨ ਹੈ ਦਿਲਕਸ਼ ਮੂਵੀ